سی آپ دے منکر شاہ جی تہاڈے کون ہے میں کہ سانو تے لگیاں نے موجاں تے لائی رکھی سونیا ساڈیاں تے لگیاں نے موجاں میں صحیح دس نہیں لوک کی مینوں پیان ڈراون لوکی مینوں پیان ڈراون یارو رات قبر دی کا آلی اوئے میں سنیا اوتھے اونے آونا جیدے موٹے کملی کا ہائے ہائے اوئے میں سنیا اوتھے اونے آونا اوئے میں سنیا اوتھے اونے آونا اوئے جیدے موٹے سونا نبی